ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي.
أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن الناس من يشتري لهو الحديث ليضل عن سبيل الله بغير علم ويتخذها هزوا أولئك لهم عذاب مهين وَإِذَا تُتْلَى عَلَيْهِ آيَاتُنَا وَلَّى مُسْتَكْبِرًا كَأَن لَّمْ يَسْمَعْهَا كَأَنَّ فِي أُذُنِهِ وَقْرًا فَبَشِّرْهُ بِعَذَابٍ أَلِيمٍ وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي لَهْوَ الْحَدِيثِ اور لوگاں وچوں کچھ لوگ ایسے نے جڑے خرید دے نے فضول باتاں یا آلات موسیقی لیضل عن سبیل اللہ بغیر علم تاکہ گمراہ کرن لوکانوں اللہ دے رستے تو بغیر علم دے وَيَتَّخِذَهَا هُزُوًا اور مذاق بناندے نے اللہ دے قرآن دیاں آیتانوں اولئک لہم عذاب مہین اور یہی لوگ نے جنہ دے واسطے عذاب رسوا کرن والا وَإِذَا تُتْلَى عَلَيْهِ آيَاتُنَا جدوں پڑھیاں جاندیاں نے انہاں تے ساڈے قرآن دیاں آیتاں وَلَّى مُسْتَكْبِرًا كَأَن لَّمْ يَسْمَعْهَا تکبر کردے نے منہ پھیر جاندے نے انج سمجھدے نے جویں اساں سنیا ہی نہیں کأن فی اذنہ وقرا اور انہاں دے کناں وچ بوجھ اللہ دی طرفوں فبشرہ بعذاب علیم اور خوشخبری سنا دیو انہاں نوں جہنم دے دردناک عذاب دی اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام آقائے دو جہاں پیغمبر زمان صاحب قرآن امام الکل ختم الرسل امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تھے۔ برادران اسلام، میں جو اس وقت
قرآن پاک دیاں 2 آیتاں با ترجمہ تساں احباب دے پیش خدمت کیتیاں نے۔ اللہ رب رحمان دی مقدس کتاب قرآن پاک دا 21واں پارہ، سورت دا نام سورت لقمان اور سورت لقمان دی 6 اور 7 نمبر آیت۔ گزشتہ خطبہ جمعہ دے اندر اس آیت دی روشنی اندر میں کچھ گزارشات تساں احباب دے پیش خدمت کر چکا۔ قرآن پاک دی اس آیت اندر اللہ مالک العلام نے لوگاں دے اندر مختلف ذہناں دے لوگ نے، کسے دی سوچ خیال اللہ دی توحید دی ترویج پرچار ہے، کسے دی سوچ نبی رحمت علیہ السلام دی سنت دی ترویج ہے، اور کچھ لوگ دین دے مسائل دی ٹو جو رکھ دے نے، اور کچھ لوگ ایسے بھی نے کہ جنہ دی دولت، جنہ دا روپیہ پیسہ مال و دولت فضول کماں تے خرچ ہوندی ہے۔ رب فرماندے نے کچھ ایسے لوگ نے کہ جنہ دی دولت موسیقی دے آلات، گانے سن والے آلات، انہاں نو خریدن اندر، انہاں دی ٹو جو اندر، انہاں دی جستجو اندر اپنا مال، اپنی دولت خرچ کر دینے، اور فرمایا بغیر علم دے اللہ دے رستے تو اللہ دے بندیاں نو گمراہ کر دینے، اللہ دے رستے تو ہٹان دینے۔ اور فرمایا جڑے ایسے لوگ نے جدوں انہاں دے سامنے اللہ دے قرآن نو پڑھیا جائے، رب دے قرآن دی تلاوت کیتی جائے، آیات پڑھیاں جائیں، فرمایا تکبر کر دینے، اعراض کر دینے، منہ پھیر دینے، تے جے انہاں دے سامنے کوئی بےہودہ بات ہوئے، چگلی ہوئے، غیبت ہوئے، گانا ہوئے، قوالی ہوئے، فرمایا پھر بڑے خوش ہوندے نے۔ اور فرمایا جڑے اللہ دے قرآن نو چھوڑ کے بے حیائی نو پسند کر دینے، برائی نو ترجیح دیندے نے، اللہ تے او دے رسول دیاں باتاں ہوتے گناہ نو ترجیح دیندے نے، فرمایا میرے پیارے حبیب علیہ السلام انہاں نو بشارت سناؤ کہ انہاں دے واسطے رسوا کرن والا، ذلیل کرن والا عذاب اساں تیار کیتا ہے۔ اور بھائیو یاد رکھنا، جیڑا بندہ اللہ تے او دے پیغمبر دے احکامات نو نہ منے، تسلیم نہ کرے، اللہ او دے رسول دی بات انہوں چنگی نہ لگے، میرے مالک نے ایسے بدبخت لوگاں دا ذکر اپنی سچی کتاب قرآن دے اندر فرمایا ہے۔ اور دیکھنا اللہ نے قرآن دے اندر کوئی ایسا مسئلہ نہیں جیڑا مخفی رہن دیتا ہوئے، ہر گل کھول کھول کے بیان فرمائیے تاکہ کسی نو اولا نہ رہ جائے، کوئی پلیکھے وچ نہ ماریا جائے، اے نہ کہے پتہ نہیں سی۔ حضرات دیکھنا میرے اللہ دا پیغام، اللہ فرماندے نے لوگاں وچ کچھ انج دینے انہاں واسطے جہنم دے رسوا کن عذاب دی بشارت ہے، کتے فرمایا دردناک عذاب ہے۔ قرآن پاک دے ایک اور مقام تے ارشاد خداوندی ہے، اللہ ذوالجلال فرماندے نے فرمایا وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ
وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔ ترجمہ سن لو۔ اللہ فرماندے نے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ جیڑا اللہ دی مخالفت کردا ہے تے او دے رسول دی مخالفت وچ زندگی گزاردا ہے وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ تے مومناں دا رستہ چھڈ کے یعنی صحابہ دا رستہ چھوڑ کے ہور راہ تے چلدا ہے اللہ فرماندے نے نُوَلِّهِ مَا تَوَلَّى اسی او دا رسا دراز کر دینے اسی اونوں مولت دے دینے اسی اونوں ہر قسم دی دنیاوی پریشانی تو بچا دینے تاکہ دنیا وچ زندگی اپنی مرضی نال گزارے نُوَلِّهِ مَا تَوَلَّى جدھر دا دل کردہ اوویں زندگی گزار لوے جدھر اے دی طبیعت من دیئے اویں ہی رہ لوے وَنُصْلِهِ جہنم ٹھکانہ آسا اے دا جہنم بنایا ہے وَسَاءَتْ مَصِيرًا فرمایا جہنم نالوں ود کے برا ٹھکانہ سا بنایا ہی کوئی نہیں۔ جہنم سب تو برا ٹھکانہ ہے۔ فرمایا جیڑا بندہ اللہ دی او دے رسول دی مخالفت میں زندگی گزار دے فرمایا او دا ٹھکانہ آسانے جہنم بنایا ہے۔ اور دیکھنا میرے اللہ دا فرمان اللہ ذوالجلال فرمان دینے وَمِنَ النَّاسِ لوگاں وچوں کچھ انج دینے مَن یشتری لہو الحدیث جیڑے واجے گاجے اور گانے بجان والے آلات مول لیندے نے لیُضِلَّ عن سبیل اللہ تاکہ اللہ دے رستے تو گمراہ کرن بغیر علم جہالت اندر پتہ لگدا ہے قرآن دی نس تو کہ جیڑا بندہ فضول کما تے پیسے خرچ کردا ہے جاہل کیے جاہل حق دی راہ تے نہیں لانا رب دے راہ وچ نہیں دینا گھبرانا پریشان ہونا تے جدوں شیطانی کام تے خرچ کرن دا وقت آنا پھر ذرا دریغ نہیں کردا اپنی دولت پانی دی طرح بہا دیندا ہے کنجراں تے لٹا دیندا ہے گانے گان والے آلات خریدن تے لا دیندا ہے۔ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نے 3 دفعہ قسم اٹھا کے فرمایا منو اللہ دی قسمیں منو اللہ دی قسمیں جی دے قبضہ اختیار وچ میری جان ہے لیُضِلَّ عن سبیل اللہ انہا لفظاں تو مراد گانے والے آلات نے انہا تو مراد آلات موسیقی نے فرمایا لیُضِلَّ عن سبیل اللہ بغیر علم فرمایا بغیر علم دے جہالت اندر لوگانو اللہ دے راہ تو گمراہ کر دینے وَيَتَّخِذَهَا هُزُوًا تے جدوں رب دا قرآن ناگے پیش کیتا جاندا ہے قرآن دا مذاق کر دینے قرآن نو ٹھٹھا کر دینے قرآن دے گل نو سمجھ دے نہیں رب دے فرمان نو سمجھ دے نہیں اللہ ذوالجلال فرمان دے اولئک لہم عذاب مہین
فرمایا ایسے لوگاں واسطے جڑے گانیاں نو ترجیح دیندے نے، قوالیاں نو ترجیح دیندے نے، بے غیرتی تے بے حیائی دے کماں تے دولت مال خرچ کردے نے، اللہ فرماندے نے میرے پیارے نبی اولئک لہم عذاب مہین، ایسے بدبختاں دے واسطے اسی جڑا جہنم اندر عذاب تیار کیتا ہے، ویکھیا جے اسی قیامت نے رسوا کیویں کرنے ہاں۔ اللہ کہہ رہے نے، اللہ فرمایا جیڑے میرے قرآن دا مذاق اڑان والے، میرے پیغمبر دی گل دا انکار کرن والے، فرمایا دنیا وچ موج نہ زندگی گزارن والے، آخر آنا تے ساڈے کول ہی نے نا، آخر میدان حشر وچ آنا نے، پھر انہاں لئی اساں جڑا عذاب تیار کیتا ہے رسوا کرن والا ہے۔ اللہ فرماندے نے وَإِذَا تُتْلَى عَلَيْهِ آیاتنا وَاللَّا مُسْتَكْبِرًا كَأَن لَّمْ يَسْمَعْهَا كَأَنَّ فِي أُذُنِهِ وَقْرًا فَبَشِّرْهُ بِعَذَابٍ أَلِيمٍ۔ رب فرماتے ہیں انہوں نے قرآن سناؤ، میریاں آیتاں پڑھ کے سناؤ۔ فرمایا قرآن پڑھیا جائے گا نا، توجہ ہی نہیں کرن گے، دھیان ہی نہیں دین گے، غور ہی نہیں کرن گے۔ فرمایا کَأَن لَّمْ يَسْمَعْهَا، انج سمجھن گے جویں اساں سنیا ہی نہیں۔ قرآن پڑھو، سناؤ، بیان کرو۔ فرمایا کَأَن لَّمْ يَسْمَعْهَا، انج کرن گے جویں اساں سنیا ہی نہیں۔ رب فرماندے نے فی اذنہ وقرن، انہاں دے کناں وچ بوجھ ہے، کیویں دا بوجھ ہے؟ ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم غشاوۃ وعلی لہم عذاب عظیم۔ فرمایا دلاں تے میرے اللہ موراں لگ گئیاں نے، انہاں دے دلاں تے میں مور لا دیتی ہے کہ اے مومن ہو سکدے۔ فرمایا کناں تے موراں، اکھاں تے نظر ہی نہیں آندا، ویکھن نوں ڈیلے موٹے نے اکھاں ہیں، قرآن پڑھیا جائے، حدیث سنائی جائے، فرمایا توجہ ہی نہیں کرن گے۔ اللہ فرماندے نے انہاں دی یہ خوش نصیبی نہیں، بدبختی ہے، میں انہاں دے دلاں تے کناں تے موراں لا دیتیاں نے۔ فرمایا قرآن دا ایک اور مقام، اللہ فرماندے نے لَهُمْ قُلُوبٌ لَا يَفْقَهُونَ بِهَا وَلَهُمْ أَعْيُنٌ لَا يُبْصِرُونَ بِهَا وَلَهُمْ أَعْيُنٌ لَا يَسْمَعُونَ بِهَا۔ اللہ فرماندے نے کان ہے نے سن دے نہیں، اکھاں ہے نے ویندے نہیں۔ اللہ جی کیوں نہیں ویندے؟ فرمایا اولئک کالانعام، فرمایا اے ڈنگر نے، کی نے؟ قرآن نہیں سن دے، حدیث نہیں سن دے، حق نو ویندے نہیں۔ فرمایا ڈنگر نے، اللہ جی ڈنگر نے؟ فرمایا اولئک کالانعام بل ہم اضل، انہاں نالوں ڈنگر بھی چنگے نے، اے ڈنگراں نالوں بھی بدتر نے۔ کالانعام بل ہم اضل، فرمایا ڈنگراں تو بھی گئے گزرے نے، جنہاں نو قرآن چنگا نہ لگے، حدیث چنگی نہ لگے، جنہ دے ہر ویلے دل تے کہن کی مسیحی روح دی غذا ہوندی ہے، گانا سنن نال جناب دل نو سکون ملدا ہے، تے قرآن کی آندا ہے اور جویں دی گندی روح ہے، اس گندی روح نو گانے نال ہی جناب سکون ہونا ہے، تے جڑی پاک روح ہے اللہ ذوالجلال فرماندے نے، فرمایا جڑے میرے بندے نے، جڑے میرے منن والے نے، اللہ جی او کیسے لوگ نے؟ اللہ ذوالجلال والی کرام فرماندے نے الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ، الا
बिज़िक्रिल्लाह तत्मइन्नुल कुलूब। अल्लाह फरमाते ने जेड़े ईमान वाले ने, जेड़े ईमान वाले ने उन्हां दा दिल ते अल्लाह दे जिक्र ते मुतमिन हुंदा है। ओ ते अल्लाह दी याद विच खुश रहिंदे ने, ओ ते रब दे कुरान नूं सुनदे ने ते बड़े खुश हुंदे ने। कुरान दा एक और मुकाम जरा नोट फरमा लो। कुरान दा पारा निकल आया जे नावा ते सूरत अनफाल। अल्लाह फरमाते ने इन्नमल मुमिनून अल्लज़ीना इज़ा ज़ुकिरल्लाहु वजिलत कुलूबुहुम व इज़ा तुलियत अलैहिम आयातुहु ज़ादतहुम ईमाना व अला रब्बिहिम यतवक्कलून। फरमाया जेड़े मेरे ईमान वाले ने उन्हां दे सामने कुरान पढ़ दिओ, उन्हां दा ईमान वध जांदा है, बरकत विच हो जांदा है। फरमाया लहलहा जांदे ने, खुश हो जांदे ने कि कुरान पढ़िया जा रहा है, कुरानी आयात दी तिलावत हो रही है। अल्लाह फरमांदे ने इज़ा ज़ुकिरल्लाहु वजिलत कुलूबुहुम, उन्हां दे सामने कुरान पढ़िया जांदा है, उन्हां दा दिल डरदा है रब दे अजाब कोलों। उन्हां दा दिल जेड़ा है ओदे ते खशियत इलाही तारी हो जांदी है। अल्लाह फरमांदे ने फरमाया वा इज़ा तुलियत अलैहिम आयातुहु ज़ादतहुम ईमाना, उन्हां दा ईमान वधदा है। वा अला रब्बिहिम यतवक्कलून। फरमाया वो आंदे ने सानू कुरान ही काफ़ी है, सानू नबी पाक दा फरमान काफ़ी है। जहाना दे सरदार नबी फरमांदे ने फरमाया जदों ए वक्त आ जाएगा, ए वेला आ जाएगा, फरमाया जदों लोग मुसीकी दे शौकीन हो जाणगे, गाने सुन वाले बन जाणगे। जहाना दे सरदार पैगंबर दा फरमान आमीना दे लाल फरमांदे ने, प्यारे नबी दी हदीस नोट कर लो। आका फरमांदे ने ला यशरबन नासो मिनल खुमरे यस्माऊनहा बिगैर इस्माइल याजुफु अला रुऊसिहिम बिल मआज़िफ़ि वल गनियाति यक्सिफुल्लाहु बिहुमुल अर्ज़ा व यजअलु मिनहुम किरातत व खनाज़ीर। आमीना दे लाल फरमांदे ने जदों लोग गाने सुनन दे आदि हो जाणगे, फरमाया गाने सुनन नूं कहणगे रूह दी ग़ज़ा है, इनू हलाल समझणगे। फरमाया रेशम दा कपड़ा पाणगे ना बदल लैणगे, शराब पीणगे ना बदल लैणगे। आमीना दे लाल फरमांदे ने फरमाया कंजरियां ते कंजरा होते अपनी दौलत बहा देणगे। वेख्या जी ना शादियां व्याहां दे मौकियां दे वाजियां वालियां नूं रुपये पैसे, कंजरा उत्ते वाफर दौलत। हक महर दी वारी आए आंदे शरी लिख लो, शरई हक महर। शरा भी ना नहीं सही आउंदा, आंदे ने शरई लिख लो। शरई की लफज़ है, की नुक्ता है, एदा की तर्जमा है? तेनू कदी समझ होवे ते अल्लाह दी कसम तेनू समझ आ जाए। अल्लाह वालिया जिथे खर्च करन दा वक़्त है, जिथे अल्लाह रसूल दा हुक्म है, उथे तेनू कंजूसी याद आउंदी है। उथे आंदा लिख लो 32 रुपये हक महर, लिख लो 500 हक महर, 5000 लिख लो। जिथे लिखना चाहिए जिन्नी हैसियत है उथे तेरे कोल तेरी दौलत तेरे कम नहीं आउंदी। ते जेड़ी दौलत तेरी जिथे नहीं लानी कंजरों उत्ते बहाई आउंदा, सुट्टी आउंदा है। ते नाल आंदा है जेड़ी ये गाने गा रही है ना, ये एक बोल दा मुल नहीं, इन्ने पैसे। ए बदमाश
ایدی دولت ویکھو کس کام تے لگ رہی ہے. اللہ فرماندے نے وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي لَهْوَ الْحَدِيثِ لِيُضِلَّ عَن سَبِيلِ اللَّهِ بِغَيْرِ عِلْمٍ وَيَتَّخِذَهَا هُزُوًا أُولَٰئِكَ لَهُمْ عَذَابٌ مُّهِينٌ. فرمایا جڑے انج کردے نے میں رب کہہ رہا سونیا انہاں نو کہہ دیو جدوں آؤ گے اسی تانوں انج دا ذلیل کران گے. سارا معاشر دا میدان ویکھے گا کہ ایک گانے گان والے دا انجام ہے. اللہ دے رسول علیہ السلام دا فرمان میرے آقا فرماندے نے فرمایا ایک وقت انج دا بھی آنا جے یمسح فی ہذہ الامت فی آخر زمان. آقا فرماندے نے اللہ میری امت دیاں شکلاں بدل دے گا. شکلاں کیویں دیاں بن گیاں؟ آقا فرماندے نے رات سون گے انسان ہون گے صبح اٹھن گے باندر تے خنزیر بن جان گے. وجہ میرے آقا فرماندے نے رات نو سون گے گانے سن کے فلماں وے کے ڈرامے وے کے سون گے انسان ہون گے سویرے اٹھن گے شکلاں بدلیاں ہون گیاں باندر خنزیر بنے ہون گے. صحابی کہندے نے حضرت نے اللہ دے رسول انہاں کلمہ نہیں پڑھیا نمازاں نہیں پڑھ دے ہون گے حج نہیں کر دے ہون گے روزے نہیں رکھ دے ہون گے. میرے آقا فرماندے نے بلا یصومون و یحجون و یصلون نمازی ہون گے روزے رکھ دے ہون گے فرمایا حج بھی کر دے ہون گے لیکن گانے بھی سن دے ہون گے. حضرات ہر گھر اپنا جائزہ لوے. بچیاں نے لپیاں لائیاں نے بستر تے لیٹے نے پیو نو نہیں پتا پتر کی کرن دے ہے پتر نو نہیں پتا پیو کی کرن دے ہے. جوان بیٹیاں تیاں ساری رات رقص ویندیاں نے موبائل اتے ڈرامے بدماشی عیاشی تے پھر جدوں کوئی خرابی ہو جاندی پھر آندا اولاد بھیڑی نکل آئیے. جدوں تو آپ اپنی اولاد دی تربیت ہی نہیں کی تھی تربیت کی سی اللہ فرماندے نے تربیت ایسی ایمان والیاں نو چاہیدا سی اذا افصح اولادکم تعلموا لا الہ الا اللہ. آقا فرماندے نے بچہ جے بولن لگے سب نالوں پہلی گل او دے دماغ اندر او دے ذہن اندر تساں اے پانی ہے لا الہ الا اللہ. جدوں تربیت صحیح ہوئے گی بنیاد درست ہوئے گی خشتے اول چون حدمی مار کا تا سریا میر و دیوار کا ہے. جس عمارت دی پہلی اٹ درست ہوئے او دی ساری عمارت نو کوئی خطرہ نہیں تے جی دی پہلی اٹی ڈنگی ہوئے بنیاد ہی نہ ہوئے او دی عمارت ہر ویلے خطرے وچ رہندی ہے. بھائیو اگر اولاد نو شروع تو ہی تعلیم دیتی ہوئے تے پھر کدی بھی ایہو جے معاملات نہیں ہوندے. آئیے صحابہ سن اپنے بچیاں نو ایہو جے واقعہ سناندے سن. میں آج ہی حدیث پاک پڑھ رہا سا مسند احمد اندر روایت ہے جہانہ دے سردار نبی سفر تے گئے سن. میرے آقا سفر تو آ رہے نے تے نبی پاک مدینہ پاک داخل ہو رہے نے ویکھے ہے ایک بندہ گانا گاندہ پیا کی کردہ ہے گانا گاندہ دوجہ سنن دیا ہے مقدس شہر متحر شہر میرے سونے نبی دا شہر ایک گانا گان دیا ہے دوجہ سندہ ہے پھر او گاندہ ہے او سندہ ہے. کدی ویکھیا جی میں رمضان چاہفظ ایک دن قرآن دی منظر سنان دن کدی او گانے گان دیا ہے او سنن دیا ہے پھر او پڑھ دا ہے پھر او سندہ ہے. نبی کریم علیہ السلام نے ویکھیا نظر پئی تے میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات و ذات طائف وچ پتھر کھادے نے جسم لہو لوہانے تے میرے پاک نبی نو فرشتے آکھے ہے سونیا اجازت ہوئے تے دو پہاڑاں وچ رکھ کے طائف والے تباہ نہ کر دئیے. آمینہ دے لال علیہ السلام نے انہاں نو آکھیا کہ اللہ بہتر جان دے نے انہاں واسطے میں زحمت بن کے نہیں آیا
پھر میرے آقا نماز دی حالت وچ نے بیت اللہ اندر تے مکے والے بے ایماناں نے میرے پاک نبی اتنے گندی اوجری اٹھ دی لیا کے رکھ چھڑیے تاکہ اٹھ نہ سکن. کدی ماں جی حضرت زینب نو نیزہ مار کے انہاں دا حمل ضائع کر دیتا ہے. کدی کوئی مسئلہ ہے کتے کوئی مسئلہ ہے میرے نبی نے بد دعا نہیں فرمائی. پر جدوں گانا گان والے تے سن والے نو ویکھے آئے تے میرے آقا علیہ السلام انج ہاتھ چک دے نے. آقا فرماندے نے اللہم ارکسہما رقصا ودعاہما الی النار دعا. اے حدیث پاک دے لفظ ہے اللہم ارکسہما، اے میرے اللہ میں تیرا نبی محمد صلی اللہ علیہ وسلم تیرے کولو التجا کرنا دعا کرنا. اللہم ارکسہما رقصا ودعاہما الی النار دعا. اللہ جیڑا گانا سن والا ہے جیڑا گانا گان والا ہے میں تیرا نبی تیرے اگے ترلا کرنا. اللہ گانا سن والے تے گان والے نو پٹھیاں کر کے جہنم وچ داخل کر دے. اسی سمجھنے اے روح دی غذا ہے، روح دی غذا جنوں اللہ دے قرآن نے دسیا ہوئے تے میں تے کہا کرنا جی ہو جی گندی روح ہوئے گی اوہ جی گندی غذا ہوئے گی. جنوں نہ قرآن نال پیارے نہ حدیث نال پیارے نہ نماز نال پیارے نہ سنت نال پیارے اس گندی روح دی غذا بھی موسیقی ہونی ہے. تے جنوں اللہ دے قرآن نال پیارے جدا نماز نال پیار تے محبت ہے اللہ والیا. ہن اے دس میرے پاک نبی نالوں ود کے امت دا کو خیر خط دنیا وچ آیا ہے؟ نبی پہلے بھی بڑے آئے نے پر انہاں امتاں دے بارے کہہ دیتا ہے رب لا تذر علی الارض من الکافرین دیارا. اللہ کافران دے ایک گھر بھی دنیا تے زندہ نہ رہن دیویں. پر میرے نبی تے رحمت بن کے آئے نے. پر میرے آقا نے کتے بھی بد دعا نہیں کیتے. پر جدوں گانا سن والے تے گان والے دی واری آئی ہے آقا فرماندے نے اللہم ارکسہما رقصا ودعاہما الی النار دعا. اے میرے اللہ جیڑا گانا گان والا تے سن والا ہے اللہ الٹا کر کے پٹھیاں کر کے جہنم دے وچ ٹنگ دے میرے مالکا انہوں. تے جی دے بارے نبی پاک یہ گل کہہ دین ایمان نہ دسے جو بچ سکتا ہے. کہ آپ ویکھیے ہن ساڈے گھراں اندر ساڈے موبائل اندر ساڈیاں سیڑیاں کس قدر موسیقی موجود ہے تے خوش ہو کے وینے آ. تے کئی بندے صبح سویرے سویرے تلاوت دی جگہ قوالی لا لیں دے آندے نے جی اے بھی عبادت ہی ہے. لیکن قرآن آندا ہے ما کان صلاتہم عند البیت الا مکاء و تصدیہ. اللہ فرماندے نے تالیاں مارنا زبان وگاڑنا سیٹیاں مارنا فرمایا مشرکین مکہ دی عبادت ہے. فرمایا مشرکان دا طریقہ اے عبادت کرن دا مسلمانہ دے طریقہ مسلمانہ دا طریقہ نہیں قوالیاں سننا آلات موسیقی رکھنا. ایک حدیث وچ لفظ نے آمینہ دے در یتیم فرماندے نے آقا فرماندے نے ان اللہ حرم الخمر والمیسر والمزمر والکواک والکنین. آمینہ دے لال فرماندے نے اللہ تعالیٰ نے شراب جوا بانسری تبلا فرمایا انہوں اللہ نے حرام کیتا ہے. کنے کیتا ہے؟ اللہ نے. تبلا حرام واجہ حرام سرنگی حرام گانا سننا حرام ریشم حرام شراب حرام. کسی بندے نے آکھو نا شراب پینا توبہ توبہ شراب بڑا گناہ ہے. تے جے گانا خوش ہو کے سن لیندا ہے. جی میں شراب حرام ہے ایویں گانا حرام ہے
इवें तबला हराम है, सरंगी हराम है, वो भावें बाल वजाए, वड्डा वजाए, छोटा वजाए। 14 अगस्त वेंदे की अशर होया हुंदा है। मुसलमाना दे घर ने, मुसलमाना दा मुल्क है, ते हालात की बने हुए ने मेरे भाइयों। वामिनन्नास यश्तरी लाहुल हदीस लियुज़िल्ला अन सबीलिल्लाह। मेरे आका फरमांदे ने, फरमाया दो आवाज़ां ऐसियां ने जिन्हां ते फरमाया अल्लाह ने लानत की है। की कीता है? किन्ने कीती है? अल्लाह ने। वो केड़ियां दो चीज़ां ने? सहीहुल बुखारी दी रिवायत है, आमीना दे लाल फरमांदे ने, सौताने मलऊनाने फि दुनिया वल आखिरा मिज़मारतुन इंद नगमतिन। फरमाया वरनतुन इंद मुसीबतिन। आका फरमांदे ने दो चीज़ां ते अल्लाह ने दुनिया विच भी ते आखरत विच भी लानत पाई है। फरमाया दो चीज़ां केड़ियां ने? मेरे आका फरमांदे ने, गाने ते बांसरी उत्ते, गाना ते बांसरी वजाना। फरमाया जेड़ा ये काम करदा है समझो अल्लाह दी ओदे ते लानत है, लानत अल्लाह दी। हुण जेड़े गान वाले ने उन्हां ते अल्लाह दी लानत होवे ते उन्हें यही आखने मसीकी रूह दी गज़ा है, होर की कहणगे? ये उन्हें थोड़ा कहना कि कुरान रूह दी गज़ा है। फरमाया उन्हां ते अल्लाह दी लानत एक ते दूजा फरमाया जेड़ा बंदा मुर्दियां उत्ते रोंदा है ते वैन पांदा है। वेंदे कदी अपने सीने चा करना, ऐसी गल करना, रौला पाना, शोर करना, मुर्दे ते हाथ फेरना ते रोना अक्सर बीबियां दा काम है। फरमाया एदे ते भी रब दी लानत है जेड़ा ये काम करदा है ते जिदे ते अल्लाह दी लानत होवे। ईमान न दसिया जे उन्हां कम्मां ते मेरे नबी दी भी लानत है ते जिबरील आंदे ने ओदे ते साडी फरिश्तियां दी भी लानत है। अल्लाह दी लानत होवे, पैगंबरां दी लानत होवे, इमामुल अंबिया दी लानत होवे, सारे नेक फरिश्तियां दी लानत होवे ते ओ बंदा जन्नत में जा सकदा है? वामिनन्नास यश्तरी लाहुल हदीस लियुज़िल्ला अन सबीलिल्लाह। फरमाया ऐसे लोग ने जेड़े अपने पैसे फजूल कम्मां ते खर्च करते ने, गाने गान वाले आलात खरीदते ने। फरमाया ऐसे हुण ईमान न दसिया जी जेड़ा बंदा डिश मोल लैंदा है, टीवी मोल लैंदा है, सीडी मोल लैंदा है, कोई गाने वाला कार्ड मोल लैंदा है, टेप खरीद लैंदा है, ओदे ते रब दी लानत है कि नहीं? क्यों जी है कि नहीं? ते तुसी क्यों परेशान? तुसां को लांदे हो, तुसी ते नेक बंदे हो। भाइयों जरा जायजा लो अपने अपने हालात दा। मैं अपने गिरेबान में मुंह पावां, तुसी अपने पा के सोचो कि साडे घरां विच निज़ाम है नहीं। जदों अल्लाह दी लानत होवे जिस जगह उत्ते, ईमान न दसिया जो उत्ते रहमत हो सकती है ते असी हर वेले नहीं रोना रोंदे, इन्नी कमाई है, इन्ना बैंक बैलेंस है ते फिर भी रोंदे ही रहने हर वेले। फिर भी हालात यही ने, फिर भी बरकत किवें होएगी जदों लानत होएगी। इस वास्ते ये लानत वाले काम छड़िए, रहमत वाले करिए। रिज़्क विच बरकत होएगी, औलाद ताबेदार होएगी, अल्लाह राजी होएगा, दुनिया रोशन होएगी, कब्र रोशन हो जाएगी, अल्लाह आखिरत में इज्जत अता करेगा। अल्लाह वाले मैं दस रहा सा, मेरे पाक नबी फरमांदे ने, फरमाया ला तकूनन्न मिन उम्मती अक़वामुन यस्तहिल्लून लहीरा वल खमरा वल मुआज़िफा। आका फरमांदे ने क़यामत दे नेड़े मेरी उम्मत ऐसा वक्त आ जाएगा रेशम नू जैज़ समझन लग पैणगे, शराब दा ना बदल के पीन लग पैणगे। और फरमाया जेड़े गाने सुन ते गान वाले आलात ने आखणगे ये सुन विच केड़ा हरज है। आंदे जी इहदे च केड़ी बेहुदगी है जी, वेखो इहदे च बड़ियां बड़ियां चंगियां गल्लां ने। की आंदे ने? यही गल है ना। देखो जी ये बड़िया नसीहत अमोज गल्लां ने, नसीहत अमोज गल्लां ने, केड़ी भैड़ी गल है। गवैया ने वेखो जनाब कमाल कर छड़ी, मोती परो छड़े ने। जे नसीहत वाली गल है,
حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ تورات دا ورقہ پڑھیا ہے. کی پڑھیا ہے؟ تورات آسمانی کتاب ہے جڑی موسیٰ نبی تے نازل ہوئی ہے. تے انج پڑھ دے آؤنڈے نے تے میرے پیارے پیغمبر دے کول آئے رحمت کائنات نو آکے آمدے نے حاضہ نسخۃ من التورات یا رسول اللہ. اللہ دے نبی اے تورات کتاب ہے یہ چ بڑیاں سونیاں گلن تے گل حقیقت ہے آسمانی کتاب ہے اللہ نے نازل کیتی ہے تے گلاں سونیاں ہی ہونیاں نے. تے میرے پاک نبی علیہ السلام گل سنی تے پریشان ہوئے اللہ سے. حضرت ابو بکر سن کول کہندے نے ساکلات کا امو کا یا عمر. عمر دھیان کرے نا ہوتا ویکھ ذرا ما ترا بے وجہ رسول اللہ. اللہ دے رسول دا چہرہ ویکھ. حضرت عمر نے کتاب تو نظر ہٹائی نبی پاک ول ویکھیا تے میرے پاک نبی غصے وچ سن. حضرت عمر فوری سمجھ گئے آندے نے اعوذ باللہ من غضب اللہ و غضب رسول اللہ. میں اللہ دے غصے کولوں تے پیارے نبی تواڈے غصے کولوں اللہ دی پناہ مانگنا. رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد نبیا. اللہ دے رب ہون تے میں راضی ہاں پیارے نبی تواڈے آخری نبی ہون تے راضی ہاں اس دین دے اسلام ہون تے راضی ہاں. تے میرے آقا فرماندے نے عمر ذرا دھیان نہ گل سن لے. آقا فرماندے نے لو بدأ لکم موسیٰ فتبعتم وَتَرَكْتُمُونِي لَزَلَلْتُمْ عَنْ سَوَاءِ السَّبِيلِ. آقا فرماندے نے عمر تمہیں تورات دی گل کرن دے ہیں. تورات والا نبی آپ زندہ ہو کے آ جائے موسیٰ نبی آپ آ جائے فرمایا تم منو چھڑ کے او دے پیچھے لگ جائیں سیدھے راہ تو گمراہ ہو جائیں گا. میرے پاک نبی علیہ السلام سمجھ دینے نا کہ تورات کتاب آسمانی ہے. یارا جے میرے نبی دی شریعت دے ہوندیا تورات کتاب دی نہیں منی جا سکتی تیرے گوئیے دی کیویں منی جا سکتی ہے؟ کیویں میں مان جا تیرا گوئیہ گلاں صحیح کردا ہے؟ اے آسمانی اللہ نے نازل کیتی موسیٰ نبی تے کتاب رب دیاں گلاں لکھیاں نے او دے اندر اللہ دا کلام ہے. تے حضرت رسول فرماندے نے منو چھڑ کے یہ صحب کتاب دے پیچھے بھی لگ جائیں لَزَلَلْتُمْ عَنْ سَوَاءِ السَّبِيلِ سیدھے راہ تو گمراہ ہو جائیں گا. ایک حدیث دے لفظ نے فرمایا لَوْ كَانَ مُوسَىٰ حَيًّا لَاتَّبَعَنِي. فرمایا اگر موسیٰ نبی آپ بھی زندہ ہو کے آ جائے وہ بھی میرا تابعدار ہوئے گا اپنی مرضی نہیں کرے گا. جے موسیٰ نبی دی کتاب حضرت عمر پڑھن تے اللہ رسول فرماندے نے گمراہی ہے. تے جڑا میرے نبی پاک تے نازل ہوئے قرآن دے بعد گانے سنے قوالیاں پڑھے تے آکھے جی بڑی یہ دے وچ عبرت ہو تے نہ وڈا بے ایمان گمراہ کون ہو سکتا ہے؟ یارو آئیے ذرا اللہ دے قرآن و توجہ کریے. اللہ فرماندے نے وَإِذَا تُتْلَى عَلَيْهِ آيَاتُنَا وَلَّى مُسْتَكْبِرًا كَأَن لَّمْ يَسْمَعْهَا كَأَنَّ فِي أُذُنِهِ وَقْرًا فَبَشِّرْهُ بِعَذَابٍ أَلِيمٍ. فرمایا میرا قرآن پڑھیا جاندہ چنگا ہی نہیں لگتا ہے نا. آمینہ دے لال فرمایا گانا دل دے اندر انج نفاق پیدا کردا ہے جی میں پانی نال کھیتی اگدی ہے نا. فرمایا اسی طرح گانا سننا بندے دل چ منافقت ہوندی ہے اور گانا سننا فرمایا گانا سننا جڑا نا یہ گناہ ہے تے گانا سن کے خوش ہونا اے اللہ دی نافرمانی ہے. اور فرمایا گانا سن کے تے طبیعت حشاش بشاش کرنا کفر ہے کفر. تو میرے بھائیو دیکھنا ایک دن حضرت نافع سب کہو رضی اللہ تعالی عنہ حضرت عبداللہ بن عمر دے غلام حضرت عبداللہ بن عمر دے نال نے
حضرت نافع رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک پیغمبر دے صحابی دے نال ترے جاندے نے، اچانک کان دے اندر آواز پیندی ہے، بانسری دی آواز ہے، گانے دی آواز ہے، کوئی گانا گانڈے ہے نال بانسری وجاندہ پیا۔ میرے پیارے عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے نا آواز سنی، کناں وچ انگلاں دے لئیاں۔ حضرت نافع کہندے نے حضرت جی خیر ہے؟ فرماندے نے کناں وچ انگلاں کیوں دیتیاں جے؟ فرماندے نے گانے تے بانسری دی آواز آ رہی تے نافع پتہ ہی آمینہ دے لال فرماندے نے سب اللہ نو کا فی اوزونہی یوم القیامہ، جیڑا بندہ گانے سن دے فرمایا او دے کناں وچ قیامت نو شیشہ پگلا کے اللہ نے پانا ہے۔ فرمایا تیرا اے علاج ہے، آج رسوائی تے ذلت۔ تے حضرت عبداللہ بن عمر نے کناں چنگلیاں دیتیاں نے۔ ہاں جی کیوں وجہ؟ فرماندے نے میرے کناں وچ گانے دی آواز نہ پہ جائے تے ایتھے ایڈے ایڈے بدبخت نے، اذان ہو رہی ہے گانے چلن ڈے نے، نمازی آ رہے نے جا رہے نے گانے چلن ڈے نے، حتیٰ کہ مسجد دے گرد و نواح اتنے ایسے بدماش لوگ نے، حیا نہیں اذان دا، احترام نہیں نماز دا، احترام نہیں مسجد دا۔ اگے کدی وقت ہوندا سی عالم دی تقریر لگی ہونی نا گھر، اذان شروع نہیں، بڑے کہنا بند کرو اے اذان ہو رہی ہے، عالم دی تقریر قرآن پڑھیا جا رہا ہے، ہن گانے چلن ڈے نے اذان ہو رہی ہے تے بڑا کوئی ایمان والا بولے آکھے گا آواز گھٹ کر، کی کر آواز گھٹ کر اذان بھی ہوندی آ۔ اے ساڈا ایمان ہے۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر دے صحابہ دا عمل، آواز سنی کناں چنگلاں دے لئے، کناں وچ چنگلاں کون دیندا ہے گانے سن کے؟ جڑا ایمان والا جنوں سمجھے مرنا ہے اللہ دے ہاں پیش ہونا ہے، کناں وچ انگلاں دے لئیاں نے۔ تے حضرت نافع آندے نے عبداللہ کیوں کیتا جے؟ ہن اگلی گل سنیا جے۔ حضرت عبداللہ بن عمر کہندے نے آندے نے رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ایک کام میں تاں کیتا ہے، ایک دفعہ میں بھی اللہ دے پاک نبی دے نال سا، آقا سفر تے جا رہے سن تے آواز آئی بانسری تے گانیاں دی، میرے نبی نے آواز سنی تے کناں وچ انگلاں دے لیاں، میں تاں کیتا سنت عمل ہو جائے۔ اور بھائیو اس واسطے اللہ دے قرآن وال توجہ دیو، اے بے حیائی دے کمہ تو باجو کتے ایسا نہ ہوئے اللہ شکلہ ہی مسا کر دے وے۔ آقا فرماندے نے جس حالت کہ انہیں مرنا ہے نا، فرمایا قیامت اسی حالت اٹھائے، کوئی احرام دی حالت عمرہ حج کردہ مرے گا، فرمایا لبیک لبیک کہندہ اٹھایا جائے گا، کوئی نماز دی حالت میں جائے گا نماز پڑھدہ اٹھایا جائے گا، کوئی جہاد کردہ دنیا تو جائے گا جہاد کردہ اٹھایا جائے گا، تے جیڑا گانے سندہ دنیا تو جائے گا وہ اسی حالت میں اٹھایا جائے گا۔ فرمایا وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔ اللہ والیا آج دے بعد تحیہ کر لے نوجوانا، اے جوانی ہمیشہ نہیں رہنی، تیرے تو پہلے بھی بڑے جوان گزرے نے، جوان بھی ایڈے ایڈے اللہ دے قرآن نے دسے ہے جنہ دے ہاتھ 60 ہاتھ قد ہوندے سن۔ اللہ فرماندے نے کَأَنَّهُمْ أَعْجَازُ النَّخْلَ، فرمایا جو کھجوراں دے تنے نہیں ہوندے ایڈے ایڈے لمے قد سن۔ فرمایا انہوں نے ساڈی نافرمانی کی تھی تے فرمایا سا انج ڈیگ دیتا جی میں کدی دنیا تے آئے نہیں سن۔ اس واسطے نہ سمجھا کر میں ہی دنیا تے آیا، میرے تو پہلے کو نہیں آیا، بڑے بڑے تے آئے نے چلے گئے نے تے لیکن میرے ویرا تر اساں بھی جانا ہے۔ اجڑے سفید والاں والے بیٹھے نے یہ بھی جوان ہی سن کدی۔ اس واسطے آؤ اج دے بعد تہیا کر لو کہ گانا سننا، کیوں جی گانا سننا
قرآن سنو، حدیث سنو، عالماں دے واز سنو، انشاءاللہ اے دے اندر ایمان وچ برکت ہوئے گی، اضافہ ہوئے گا، عزت والی معززانہ زندگی ہوئے گی۔ اگر بے حیائی، بدکاری تے بد کرداری کر دے مر گئے، دنیا بھی ذلت جے، قبر وچ بھی عذاب جے تے حشر وچ بھی ذلت جے، ہمیشہ لئی جہنم جے۔ اللہ کتاب و سنت دا عامل و حامل بنائے، کتاب و سنت دی سمجھتا فرمائے۔ صدق اللہ العلی العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔